السلام علیکم بامارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ خبر آئی بھئی اکبر بادشاہ مر گیا۔ تے گل تھی شہر اچ تے مسلنی بھی سنیا۔ اس پچھیا بھئی اکبر بادشاہ کور ہے؟ تے اساں اگوں کہیں دسیا بھئی اے ہندوستان دا بادشاہ آیا، 50 سال حکومت کیتی س، تے دنیا دے وڈے بادشاہاں دے وچوں ہک ہے، تے ایہدا انصاف دا بڑا دور رہیا تے امن دا دور رہیا، تے اس واسطے او مر گیا۔ تے لوک جیہڑے نا اس دی گل پئے کرن۔ تے او آکھنی، اکبر بادشاہ ہوری کیہڑے شے ون؟ اتھے خانو ہوری مر گئے، جنہاں دی 100 ڈور کتے دی اکٹھی چھٹنی آئی۔ اوہدا آکھن دا مطلب ہے بھئی خانو مصلی ہے، انہاں چوں کوئی سربراہ مصلی ہوسی نا۔ تے انہاں دا کم ایہی ہونا، شکار کرنے، کتے رکھنے، ہور کوئی ایڈے انہاں شودیاں دے تاں اثاثے ہونے کوئی نہیں۔ انہاں دے کول جیہڑی ساریاں توں وڈی متاع ہونی، او ایہی ہونی ہے بھئی ہک جھگی ہونی ہے تے کتا ہونا ہونا۔ انہاں دے وچوں کو چنگا سربراہ مصلی ہوسی، وڈیرا، تے اس کو کتے زیادہ رکھے ہوئے۔ تے وت جس ویلے شکار تے ونجینا نا، تاں او کتیاں شکار دے پچھے لاونے واسطے جیہڑا بھی خرگوش یا ہرن یا جیہڑی شے بھی نپنی ہونی نے نا، اس تے بعد کتے شکاری جیہڑے چھڑینے نا، تے انہاں انج نہیں بھئی جیہڑا جس ویلے آیا چھوڑ دتا۔ انہاں کتیاں عموماً ہک ہی حساب وچ لائناں وچ کھلار کے نا، تے انہاں دے جیہڑے گلداویں پائے ہونے تے اس چوں جیہڑی رسی ہے نا، او ساری انج اکٹھی چھکنی ہونی ہے، تاں جے سارے دے سارے شکار پچھے اکٹھے بھجن تے سوکھا نپیوے، وکھرے وکھرے نہیں۔ تے اس آکھیا بھئی خانو مصلی ہوری لگے گئے ہن، جنہاں دی 100 ڈور کتے دی اکٹھی چھٹنی ہے، تے اکبر بادشاہ ہوری کیہڑی شے ون؟ تے اے تاں کہاوت ہے، پرانے زمانے دی گل ہے۔ تے اونج بالکل سچی گل بھی ہے، جیہڑی سامنے دا واقعہ، او بھی تساں سنینا بھائی۔ اے کداں ہی گل ہے، 1990 دے اگے پچھے دی۔ اس ویلے کوئی بلدیاتی الیکشن بھی تھی ہے، ماں ہن یاد نہیں، اکا ایگزیکٹ سال ماں یاد نہیں آنا پیا۔ تے زنانیاں کوئی لگیاں ہوئیاں نی، خوشاب شہر اسی رہنے آں۔ تے او جناب زنانیاں لگیاں ہوئیاں نی تے آپس وچ گپاں مرینیاں ونجن۔ کوئی ہک دوئیں لوکل آئیاں، کوئی پردیسوں آئی ہوئی انہاں ملنے کن۔ تے ایں ساریاں او اسے برادری دیاں، بلکہ خوشاب جیہڑا نا کٹھے چوک توں ذرا اگاں تھیوی ہے تے مداں والا ہک چوک آنا، تے اس توں اگاں ہک گلی ہے، اس دے وچ سارے دی ساری ایہہ برادری آباد ہے۔ ہن بھی میرا خیال اے ہے، وکھینا رہنا، پر اس ویلے ذرا زیادہ دیہاتی ماحول ہے، ایڈا وڈا شہر بھی کوئی نہ ہے خوشاب۔ تے او مصلیاں والی گلی مشہور ہے۔ تے او پردیسوں آئی تے او پچھنی ہے نی بھاڑی، الیکشن ہویا؟ جانے ہاں۔ تے کون کون کھلوتا؟ جانے ہک تاں اپنا خانی ہا، ہور قطب السے آئی۔ رب راکھا۔